تھر پار کر دے علاقے دے اندر ایک بابا برکت علی نام بھی برکت علی تے لوہارا والا کام کرتا سی تے جڑے لوہارا والا کام کردے ہوندے جی وچ وچ مولویاں دے خلاف ہوندے لوہارا لو کام کرتا سی عطا اللہ شاہ بخاری رحمتہ اللہ علیہ دا جلسہ سی کسی نے جا کے کیا بابا جی پوری زندگی کئی کواڑے تے داتریاں تے چھریاں تیز کیتیاں نہیں اج رات ایک مولوی آ رہا ہے سن کے ذرا ایمان بھی تیز کر لا ہو سکتا ہے میں مولوی شولی نہیں مندا اور جے مولوی بخشے گئے نا صدقے مفتی ہو نبی دا نواسا آئے خون رسول آئے سن تا صحیح فجر ہو جائے تے تھوڑی دیر بعد ہلوا ٹھنڈا نہ ہو جائے شاہ صاحب نے کتاب شروع کیتا تے بابرے بابے دی بیٹری چارے جے سبحان اللہ او بابا نہ رہیا نہ رہیا او بابا نہ رہیا ہن واقعی علی وچ برکت آ گئی تے برکت چلی جا رہی او نہ رہیا او نہ رہیا صبح آیا کے بٹھی تیز کیتی او پرانے زمانے علی سائیکل دی بابا قدرتی کواڑی تے بیٹھا کرے تے اس دن قسمت چ اگے بھی او قادیاں نے اوندا سی ان تسلیم کرن غریباں نوں تبلیغ کر دے غریباں دا ایمان پیسے نال خرید اون اے نہیں پتہ بے اج او بابا نہیں او تے ان قسمت نوں لے آئی او شروع ہو گیا جی حسب سابق ساڈا مرزا اینج دا تے ساڈا کانا اینج دا تے ساڈا اینج دا ساڈا اینج دا بابا سندا رہیا تے کواڑی ہو سکے شاید اپنے کام نو لگا جدو چنگی تیز ہو گئی بابا اٹھیا میرے شیخ کی صاحب بابے اٹھتے نہیں اٹھ جان دے پیندے نہیں یقین میں صبح سویرے اٹھ کے جڑا ماں پیو دا دیدار کرے نا قبول حج تے بابا ان کر کے تھوڑا جا کمبل ہٹا کر تو چاہ کمبل میرا کوئی دیدار نہ کار نہ کر نہیں بابا نہیں بابا نہیں پتر تے عزت کرنا چاہندا ہے تو کروا نہ بابا کواڑی تیز کر کے بابا کھڑا ہویا رکھی اتھے مرزائی دے ہو سکے اپنے پیو دا ہے نا ہن آکھ مرزا کی ہو جا ادا اتلا بابا کہنے لگا سوچ کے تعریف کرے میں تیز نوی نوی کیتی اوتنگا بابا جی تو جی تو جی مینوں حکم کی ہے بابا میرے لئے حکم کی ہے ہو سکے جتنی دیر تو مرزے دیا تعریفاں کیتیاں میں ہن انہوں گالی کٹ او شروع ہو گیا او کمینا سی ہو کتا سی ہو بے شرم سی ہو بے حیا سی ہو جانمی سی ہو کانا سی بدبودار سی
اگلی گل سن کے جے تسی پھر نہ نہ بولے تے میں تقریر چھڈ دیاں گا خدا دی قسم چھڈ دیاں گا اگر تھو نہ بولے بابے نے کہ یہ کوئی پیار ہے تیرے اپنے اس اپنے نال لے پھد کواڑی سبحان اللہ نعرہ تکبیر لا چھڑو یار نعرہ پھڑ کہاڑی رکھ میری گردن تے مینوں آکھ میں سنے نبی دی توہین کرا ہائے ہائے بابا کہنا لگا تو کوہاڑی چلائے گا ہاتھ کٹے گا پھر بازو کٹے گا پھر پیر کٹے گا پھر گردن کٹے گا میرے جسم دا قیمہ قیمہ کر دے میرے ہر گوشت دے لوتھڑے جواز آئے گی محمد سونا ہے محمد سونا ہے محمد سونا ہے محمد سونا ہے حسن والا ہے کمال والا ہے جمال والا ہے جلال والا ہے خدا تاج بھی سونا ہے معراج بھی سونا ہے مزاج بھی سونا ہے میلاد بھی سونا ہے سینہ بھی سونا ہے پسینہ بھی سونا ہے خزینہ بھی سونا ہے خلوت بھی سونی ہے جلوت بھی سونی ہے میرا نبی ہر حال وچ سونا ہے من موڑا ہے تو کٹ میں کٹ کے بھی آکھاں گا مرزا کھانا لانتی ہے میرے محمد آلہ نے اچھے نے سچے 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 س